الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من حمزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. وكنتم أزواجا ثلاثا فأصحاب الميمنة ما أصحاب الميمنة وأصحاب المشأمة ما أصحاب المشأمة والسابقون السابقون أولئك المقربون في جنات النعيم ثلة من الأولين وقليل من الآخرين. انتہائی معزز بزرگوں، دوستوں، بھائیوں اور انتہائی موقر اسلامی ماؤں اور بہنوں اور بیٹیوں، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے ہے، اور اللہ دی طرفوں سید کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اوپر کروڑا لا تعداد درود و سلام. میرا موضوع آخرت دے متعلق ہے، جدا نام یوم الدین ہے، جدا نام یوم الحاقہ ہے، جدا نام یوم القاریہ ہے، جدا نام یوم التغابن ہے، جدا نام یوم الحساب ہے. میرے بھائیو، اللہ دے ہاں جس چیز دی زیادہ اہمیت ہوئے اللہ دی ذات او دے بڑے نام پیش فرماندے نے. جس طرح اللہ دی ذات بڑی اہمیت دی حامل، اور اللہ دے اسماء الحسنہ بھی اللہ دی ذات نے قرآن دے اندر اور نبی صلی اللہ علیہ وسلم نے اپنے فرمودات دے اندر ارشاد فرمائے. تو قیامت، یوم الآخرہ، یوم الحساب، ہر مسلمان دا دے اتے ایمان کہ جس طرح اللہ تے ایمان ہے، اللہ دیا کتاباں تے ایمان، اللہ دے پیغمبراں تے ایمان. جو کامیاب لوگ نے، جو کامران لوگ نے، اللہ دی ذات نے انہاں دے بارے فرمایا وَبِالْآخِرَةِ هُمْ يُوقِنُونَ. پہلے ہی پارہ ہے وَبِالْآخِرَةِ هُمْ يُوقِنُونَ. ایماندار بندے، مفلحون فائزون بندے، فرمایا کہ آخرت اوپر یقین رکھ دینے. یقین میرے بھائیو، یقین کنوں کیا جاندہ ہے کہ اس دن تو بعد رات آئے گی، یقین ہے. رات تو بعد دن آئے گا، یقین ہے. اور انسان جناب علی یقین رکھتا ہے جنہوں اپنے اکھاں دے نال ویکھ لے. انہوں آتا ہے کہ مینوں یقین ہے، میں اپنی اکھاں نال ویکھیا ہے. تے قیامت دے بارے، یوم الآخرہ دے بارے، یوم الحساب دے بارے فرمایا کہ ایماندار کامیاب جو لوگ نے وہ آخرت اوپر یقین رکھ دینے. یقین انہوں نے پتا ہے کہ مرن تو بعد اللہ دے سامنے جانا ہے. انہوں نے پتا ہے کہ اسی اللہ دے سامنے کھڑے ہوا گے. میرے بھائیو ذرا توجہ کر لو کہ اللہ دی ذات نے اپنی ربوبیت دی دلیل قیامت بیان فرمائی. فرمایا کیف تکفرون باللہ، کیف تکفرون باللہ کنتم امواتا فاحیاکم ثم یمیتکم ثم یحییکم ثم الیہ ترجعون. اللہ کریم نے فرمایا لوگوں کیویں اللہ دا انکار کر دے ہو، کیویں اللہ دا کفر کر دے ہو.
اس اللہ کریم نے تانوں زندہ کیتا، مردیاں تو زندہ کرنے والا کون؟ اللہ۔ اللہ کریم نے فرمایا اس اللہ دی ذات نے میرا ایک شاپر ہے وہ بھی لا لو۔ کیف تکفرون باللہ کنتم امواتا فاحیاکم ثم یمیتکم ثم یحییکم ثم الیہ ترجعون۔ اللہ کریم نے فرمایا مردہ سو، اس اللہ نے زندگی عطا فرمائی، پھر ایک دن آئے گا موت آئے گی، پھر اللہ موت تو بعد قبراں دے اندروں دوبارہ زندہ کرے گا۔ صرف زندہ نہیں ہے، ثم الیہ ترجعون، ہر بندہ اللہ دی طرف لٹایا جائے گا، یہ چھوٹا ہے بڑا ہے، اللہ ہے ادھر ہے گورا ہے کالا ہے۔ اللہ کریم نے فرمایا ہر بندے نو اللہ اپنے سامنے کھڑا کرے گا، اور جدن کھڑا ہونا ہے او دا نام اللہ نے یوم القیامت یوم الحاقہ رکھیا ہے، او دا نام یوم القاریہ رکھیا ہے، او دا نام یوم الحساب رکھیا۔ آئیے اللہ کریم نے بڑے پیارے انداز میں فرمایا اے دنیا دے لوگو اگر تانوں یہ شک ہے کہ اللہ کیویں زندہ کرے گا، اللہ کریم نے اپنے قرآن کے اندر فرمایا یا ایھا الناس ان کنتم فی ریب من البعث فإنا خلقناکم من تراب ثم من نطفة ثم من علقة ثم من مضغة مخلقة وغیر مخلقة لنبین لکم ونقر فی الارحام ما نشاء الى اجل مسمى ثم نخرجکم طفلا ثم لتبلغوا اشدکم ومنکم من یتوفى ومنکم من یرد الى شيئا وترى الأرض هامدة فإذا أنزلنا عليها الماء اهتزت وربت وأنبتت من كل زوج بهيج۔ فرمایا اپنے آپ جو دیکھو، ہر بندہ جڑا کہندا کیویں اللہ زندہ کرے گا، قیامت دا دن کیویں آئے گا، کیویں اللہ زندہ کرے گا۔ فرمایا اپنے آپ تے ویکھو جس اللہ دی ذات نے ایک نطفے تو القا، القے تو مضغہ، مضغے تو عظاما فکسون العظام لحما، پھر اللہ دی ذات نے ہڈیاں تے گوشت چڑھایا، پھر تے جناب حضرت انسان نو بنایا، پھر انسان دنیا دے آیا، جڑا اللہ انسان دیاں ہڈیاں بنان تے قادر، جڑا اللہ انسان دے ماس پیدا کرن تے قادر، جڑا اللہ انسان لو ماں دے پیٹ چو پیدا کرن تے قادر ہے۔ اللہ کریم نے دوجی مثال عطا فرمائی ہے، اللہ کریم نے فرمایا لوگوں دنیا والے سن لو وَتَرَى الْأَرْضَ هَامِدَةً، کیا تسی ویکھیا نہیں ہے کہ جڑا پہلے کھیتیاں کیویں اگدیاں لے، ایک کسان جڑا دانے سٹ آندا ہے فَأَنزَلْنَا عَلَيْهَا الْمَاءَ، اللہ دی ذات ماں پانی نازل فرما لے، جویں اللہ زمین چو انگوریاں پیدا کر رہے نا۔ اللہ کریم نے فرمایا آؤ یہ دو مثالاں دین تو بعد اللہ کریم نے 5 نتیجے بیان فرمائے نے، ذالک بان اللہ هو الحق، کہ اللہ دی ذات ہے وے، یہ دوجا نشین نتیجہ وانا ہو یحیی الموتى، اللہ مردیاں نو زندہ کرن تے قادر ہے، وان هو علی کل شیء قدیر، اللہ ہر چیز تے قادر ہے۔ اللہ کریم نے فرمایا وان الساعۃ آتیۃ لا ریب فیہا، یہ بھی شک نہیں رہنا چاہیے کہ اللہ نے قیامت نو برپا کرنا ہی کرنا ہے۔ وان اللہ یبعث من فی القبور، فرمایا ہے کہ جی میں اللہ زمین چو انگوریاں پیدا کرن تے قادر، جی میں اللہ انسان لو ماں دے پیڑ چو پیدا کرن تے قادر، جی میں اللہ انسان دی حالت بدلن تے قادر ہے، اسی طرح پہلے بچہ، پھر جوان، پھر بڑھا، پھر گیا قبر دے اندر۔ او حضرت شیخ القرآن مولانا شیخ پوری رحمت اللہ علیہ، کیونکہ میں انہاں دے شہر چوں آیا تے میں انہاں دی مسجد چ جڑی پرانی سی اتنے جمعہ پڑھاوندا تے وہ کی کہیا کردے سن، اللہ او مٹی کولوں پانی بنیو، او مٹی کولوں پانی بنیو،
مڑ جو کد جو کو موٹی وچ شکم مائی دے تے تیری شکل بنائی جلوٹی اے پھر بچہ بن کے دنیا تے آیا پھر بنی پھرے لگوٹی پھر شیر جوالا پھر بڑا ہویا تے تیری گردن سک گئی موٹی پھر جو پڑیا سب بھول گیا تینوں ہن ٹر نہ سکے بل سوٹی اے دنیا تے ضائع کر لئی عارف رب عقبہ کرے نہ کھوٹی جانا ہے میں بھی تساں بھی آلہ بھی ادنے بھی گورے بھی کالے بھی جانا نا جی کوئی ہے ایسا جڑا کہے میں ہمیشہ رہنا ہے او دا ہاتھ پھڑو تے قبرستان چ لے جاؤ اور پوچھو قبراں کناں دیاں اب بڑے بڑے چودھری اے بڑے بڑے راٹھ اے بڑے بڑے آلہ اے بڑے بڑے ادنا اے بڑے بڑے گورے سارے گئے صرف گئے نہیں اللہ کریم نے فرمایا لوگوں دنیا والوں اللہ زندہ کرے گا وہ اللہ زندہ کر کے اپنے سامنے کھڑا کرے گا یہ آواز صحیح کرو کیڑا یہ ٹیوٹر تھوڑی جی آواز کھولو اے میں راتی نا جی پکھر سا پکھر کتھے پکھر جنوبی پنجاب تے افطاری دا پروگرام اوتھے کیتا ہے تے میں کہ یا اللہ گجران والے پہنچا دیں کیوں بھی پہنچان والا کون ہے اللہ پاک انہاں گڈی والوں اللہ ہمت دے انہاں پائیاں نے بڑی کوشش دے نال ٹھیک 4:15 بجے تواڈے سامنے سے اللہ سارے علماء دی محنت قبول فرمائے کیوں بھی زندہ کنے کرنا ہے اللہ نے زندہ کرے گا اللہ اللہ کریم نے اپنے قرآن میں اندر کئی مثالاں پیش فرمایا آؤ میاں جی اپنے موضوع کی طرف چلیے اللہ فرماتے نے ساری دنیا اللہ دے سامنے آئے گی اللہ دی ذات نے حساب لینا ہی لینا ہے اللہ فرماتے نے وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ اے جن نے ذرہ برابر نیکیاں کیتیاں تے نیکیاں دا بدلہ مل جائے اور جن نے ذرہ برابر برائیاں کیتیاں انہوں برائیاں دا بدلہ مل جائے گا اللہ دی ذات نے اپنے سامنے کھڑا کرنا ہے اما یتساءلون عن النبأ العظیم اللہ فرماتے ہیں عظیم ہو دینے اللہ والے کیڑا دے جدن ساری دنیا اللہ دے سامنے کھڑی ہے اے اولیاء اتقیاء عابدین زاہدین اے سارے بڑے بڑے چودھر تے بڑے بڑے رات اللہ کریم نے فرمایا ونفخ فیہ اخری اللہ کریم نے اے کر کے اے دوجا سور پھونکوایا گیا ہے نا تے ساری دنیا اللہ دے سامنے کھڑی ہے اے ساری دنیا اللہ دے کول آئی انج کر کے 17 بجیاں لے فرمایا لا یتکلمون الا من اذن له الرحمن ساری دنیا اللہ دے سامنے انبیاء اولیاء ہون جناب جسم تے کپڑا کوئی نہیں سورج ایک میل دے فاصلے تے سب تو پہلے کپڑا قیامت والے دن سیدنا ابراہیم علیہ السلام نو پہنایا جائے گا سیدنا ابراہیم علیہ السلام سارے انبیاء کھڑے نے شروع ہو گیا ہے ساری دنیا پریشان اللہ قیامت دیا پریشانیاں کو بچائے بڑے ہولہ کیا اللہ اکبر اللہ دے اذن تو بغیر لا یتکلمون کوئی بندہ کلام بھی نہیں کرتا کوئی بندہ اپنا قدم بھی نہیں ہلاندا جناب علی من ذا الذی یشفع عنده الا باذن اللہ دے اذن تو بغیر کوئی کسی بھی سفارش بھی نہیں کون ہے کہ فلاں پھڑا لے گا فلاں چھڑا لے گا فلاں چھڑا لے گا اور کوئی کم نہیں آئے گا سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہ بلکہ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ نو نبی کائنات نے بخاری دے اندر حدیث سے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے فاطمہ ما اغنی عنک من اللہ شیئا قیامت والے دن میں بھی تیرے کم نہیں آ سکاں گا میں بھی تیرے کم نہیں آ سکاں گا اللہ دے ہاں سید کائنات نے فرمایا ما اغنی عنک میں اور سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ کہتے ہیں حل تذکرون اہلیکم یوم القیامہ اللہ دے پیارے پیغمبر کیا تسی اپنے اہل و عیال نو یاد رکھو گے فرمایا عائشہ 3 موقع ایسے نے فلا یذکر احد احدا کوئی کسی نو یاد
نہیں رکھے گا، نہ باپ نہ بیٹا نہ اللہ نہ ادنا نہ نبی نہ ولی نہ چھوٹے نہ بڑے نہ امیر نہ غریب، کوئی کسی نو یاد فرمایا کیڑا موقع عند المیزان، جلے ترازو رکھیا جائے گا، جلے سراب جہنم تو ہر بندہ گزرے گا اور جس لئے نامہ اعمال پڑھایا جائے گا، فرمایا شاہ کوئی کسی نو یاد نہیں رکھے گا، اتنا اوکھا مرحلہ، اتنی محیب کاٹی، اور لوگوں دنیا والے اللہ دے پیارے پیغمبر بھی دعاواں کر دے اللہ بچا، ساری دنیا بابا جی آدم وال، بابا جی آدھے نے میں نہیں جانا، اج اللہ دی ذات بڑے غصے دے اندر ہے، تے جی اللہ نے پوچھیا نہ اے میرے آدم میں تانوں کیا سی درخت نہیں کھانا، اللہ میں بھی وہ بھی کھایا، جی اج اللہ نے پوچھیا تے اللہ نو جواب کی دیاں گا جواب؟ سوچئے گجران والے والو، اسی حرام نہیں چھوڑ دے، اسی سود نہیں چھوڑ دے، اسی پراواں دا حق نہیں چھوڑ دے، اسی غریباں دا مال نہیں چھڑ دے، اسی رشوت نہیں چھوڑ دے، بابا جی نے ایک دانہ کھایا، اج فکر لگے ہے کہ اللہ لے اگر پوچھ لیا تے کی جواب دیاں گا، اور ڈر رہے سانو ڈاری کوئی نہیں، سانو خوف بھی کوئی نہیں، ساڈے جناب علی سینے دے اوتے پتہ نہیں کیڑا جنڈرا وجہ ہے، نہ عقل ہے نہ شعور ہے نہ ایمان ہے، اللہ اے ویکھو بابا جی آخرا نے اج کون میں اللہ دے سامنے کیویں جاواں؟ جناب نوح ول جاؤ، جناب نوح کہندے نے میں بھی نہیں جانا، اور لوگو جناب ابراہیم ول جاؤ میں بھی نہیں جانا، جناب موسیٰ ول جاؤ میں بھی نہیں جانا، جناب عیسیٰ ول جاؤ اور میں بھی نہیں جانا، ایک شخصیت جناب محمد جی چلو اللہ وال، اے نہیں کہ جی میں لکھیا لوکاں کہ اللہ می پا دے نہیں تے اپنا سہاگ واپس لے لے، یہ جی گل نہیں، فرمایا میں اللہ دے عرش دے تھلے سجدے گر جاؤں گا، سجدہ لمبا 7 دن دا، پھر اللہ میرا اے کر کے اللہ دی ذات کہیں گے ارفع راسک، سونے میرے پیارے حضرت اپنا سر تے چکو نا، ہن لگا جے حساب و کتاب شروع ہو، لوگوں دنیا والے ہو، اللہ کریم نے فرمایا وَكُنْتُمْ أَزْوَاجًا ثَلَاثًا، اللہ دی ذات تانوں 3 حصیاں دے اندر تقسیم کر دے گا، اللہ والے پہلا کرو کیڑا ہے؟ اے جڑے کامیابی والا پہلا کرو ہے، اللہ کریم نے فرمایا ہے وَالسَّابِقُونَ السَّابِقُونَ یہ گل مقرر بول، اللہ کریم نے پہلا کرو اے سب قتل جان والا، اے نیکیاں دے اندر، اے تقوی دے اندر، طہارت دے اندر، اے للہیت دے اندر، اللہ کریم نے فرمایا ہے اے 3 گروہ دے اندر اے پہلا گروہ اے جڑا بغیر حساب و کتاب تو جنت، پہلا کرو وَكُنْتُمْ أَزْوَاجًا ثَلَاثًا، حساب دی ترتیب ساڈی ترتیب لگی ہے، اللہ کہ پہلا کرو، حافظ عبد المنان نور پوری رحمت اللہ علیہ فرمایا کر دے نا والسابقون السابقون، تو مراد اے وہ لوگ نے جنہاں نو اللہ دی ذات بغیر حساب و کتاب تو جنت عطا فرمائے گا۔ اللہ کو دعا کرو کہ اللہ سانو سارے نو بغیر حساب و کتاب تو ہی معاف فرما دے، کیونکہ ساڈے پلے تے ہے کچھ بھی نہیں ہے، اسی سارے گناہگار جے، اللہ تے نیکی اسی کر دے کوئی نہیں تے گناہ اسی چھڑ دے کوئی نہیں، تے امیداں اسی جنت دیاں لائیاں لے، لوگو جنہ بغیر حساب و کتاب تو جانا ہے نا، انہاں دی حالت اے وے کہ نیکی چ تقوی چ اگے، اور جناب علی آئیے سن لیجئے اللہ اے وہ لوگ نے جڑے بغیر حساب و کتاب، مسلم دے اندر ہے نبی کائنات نے فرمایا میری امت 70,000 بندہ بغیر حساب و کتاب تو جنت جائے گا۔ کنے ہزار؟ حضرت عائشہ رضی اللہ تعالیٰ بیٹھے سن، اللہ دے رسول دعا کرو اللہ مینوں نہ کر دے، فرمایا عائشہ تسی ہونا چوئے، اور مشکات دے اندر کتاب الحساب 2 فصل پہلی روایت حسن درجے دی، اور ابن ماجہ دے اندر مسند احمد دے اندر یہ روایت موجود کہ اللہ دے نبی پاک نو اللہ نے اور فرمایا سونیا صرف 70,000 نہیں بلکہ ہر 1000 دے نال 70,000 اور بندہ اللہ بغیر حساب و کتاب تو پیچھے۔ تے اقبال کہندا ہے تو غنی از ہر دو عالم من فقیر، روز معاشر عذر ہائے من پذیر، در حساب مراد تو بینی ناگزیر، از نگاہ مصطفیٰ پنہاں بگیر۔ اللہ تو غنی ہے، اللہ تینوں کون پوچھن والا ہے، اللہ تو مالک ہے، اللہ تو خالق ہے، اللہ تو داتا تے ملجا تے ماوا ہے، اللہ
تو اگر بغیر حساب و کتاب تو مینوں لے جائیں تے کوئی تینوں پوچھن والا نہیں. ہاں اللہ جے تسی میرا حساب لینا ہی لینا ہے نا تو از نگاہ مصطفیٰ پنہاں بغیر اللہ میرا چہرہ میرے نبی دے سامنے نہ کری کہ جلے مینوں ہاتھ کڑیاں وجیاں ہون تے نبی ویکھ کے آکھن آ میرا امتی. اللہ مینوں نبی پاک دے سامنے شرمندہ نہ کری. صحابیاں نے اللہ دے پیارے پیغمبر 70,000 ہر ہزار دے نال 70,000 آؤ میاں جی جانا ہی جانا ہے یہ واقعہ ہونا ہی ہونا ہے اللہ دے کول جانا ہی جانا ہے نا. آؤ سن لو یہ 70,000 بندہ انہاں دے نال جنہاں ہر ہزار دے نال 70,000 اللہ کریم نے فرمایا والسابقون السابقون اولئک المقربون اے اللہ دے قربت والے اللہ دے قریبی بندے انہاں دی نشانیاں کی نے اللہ دے نبی نے فرمایا 4 نشانیاں. کنیاں نشانیاں اللہ جنہ بغیر حساب جانا چاہتے ہو نا ماشاءاللہ. ہاں تے پھر 4 نشانیاں بڑیاں سوکھیاں نے تے عمل کرنا ذرا اوکھا ہے. نشانیاں سوکھیاں عمل اوکھا. کیڑی نشانی ہے پہلی؟ فرمایا دم نہیں کرواندے. کی نہیں کرواندے؟ دم کروانا جائز ہے لیکن اللہ دے نال انہاں دا اتنا تعلق اللہ دے نال اتنا تعلق ہے جناب اذکار کارڈ جیب چ کوئی تکلیف آئی ویکھیا نبی پاک نے کی پڑھیا ہے قرآن پڑھ دے لے دم نہیں کرواندے بلکہ وہ خود اذکار کر دے لے خود اپنے دے دم کر دینے. دوجا معنی ہے کہ وہ اللہ دا گلا کسے دے سامنے نہیں کر دے. دوجی نشانی وہ دم نہیں لواندے. دم دا معنی بھلا کی ہے؟ اگ دے نال اپنے جسم نو ساڑ دینا. پہلے دور دے اندر لوگی اگ دے نال علاج کرتے سن. اللہ دے نبی پاک نے فرمایا وہ دم نہیں لواندے. اور تیجی انہاں دی نشانی یہ وے وہ بدشگونی بھی کر دے. بدشگونی کہڑی شے دا نام ہے؟ فلانا بندہ سویرے سویرے مینوں مل پوے تے میرا ساری دیہڑی کم خراب. فلانا بندہ منوس فلانی عورت منوس فلاں نہ فرمایا بدشگونی نہیں کر دے. کنیاں نشانیاں ہو گئی 3. تے چوتھی نشانی یہ ہے وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ وہ اپنے اللہ تے توکل کر دے. انہاں نوں اللہ کریم نے جنت دینی ہے. فی جنات عالیہ لا تسمع فیہا لاغیہ فیہا عین جاریہ. یہ ساری دنیا کڑی ہے اللہ والیاں. حساب انہاں دا کوئی نہیں کتاب انہاں دی کوئی نہیں. اللہ نے پوچھنا نہیں ہے. ادھروں اللہ کریم دے سامنے آئے ادھروں اللہ نے اعلان کر دیتا ہے نا یہ جنت دے اندر 4 نشانیاں نے لوگوں یہ 4 نشانیاں نے. اللہ فرماندے نے جاؤ او میرے فرشتے ہو انہاں میری جنت دے دو. اللہ فرماتے ہیں وَكُنْتُمْ أَزْوَاجًا ثَلَاثًا یہ 3 گروہ. یہ پہلا گروہ والسابقون السابقون اولئک المقربون اللہ کہنے اللہ دے قرب والے نیکیاں کرنے والے تقوی والے طہارت والے یہ جنت جان والا. یہ پہلا گروہ بندے آندا ہے جنہاں دا حساب نہیں ہے. اللہ جی یہ تے بڑا مشکل جہا کام ہے. کیوں بھائی اللہ کوئی اور طریقہ جنہ دا حساب نہ ہوئے؟ کیوں بھائی وہ بھی ہے. سلسلہ صحیحہ دے اندر علامہ البانی رحمت اللہ علیہ نے روایت نقل کی تھی. فرمایا نبی کائنات نے فرمایا جو بندہ ہر فرض نماز تو بعد آیت الکرسی پڑھ رہے اللہ دے نبی پاک نے فرمایا ہے کہ جنت میں جان پہ صرف موت تو علاوہ کوئی چیز رکاوٹ نہیں بنے گی. ادھر موت آئے گی ادھر سیدھا جنت چلا جائے گا. اچھا بھی یہ بھی ہو گیا. ہوں ایک اور گروہ بھی ہے جنہ بغیر حساب و کتاب تو جانا ہے. وہ کہڑے نے؟ جڑے اللہ کے رستے اپنی جاناں قربان کرتے. شہداء شہید فرمایا ادھر شہید ہوں بندہ ادھر جناب علی جان نکلیے فرمایا سیدھا جنت دے عند ربہم یرزقون اللہ دے کول چلا گیا جنت دے اندر چلا گیا. انہاں دا حساب و کتاب نہیں ہے. اللہ والے قیامت دا لینے اللہ کریم دے سامنے کھڑے نے. انہاں دے جسماں دے اندروں لو نکلدا پیا ہے او کستوری دیاں خوشبوواں آندیاں پیاں نے. اللہ نے ایویں نہیں کیا ولا تقولوا لمن يقتل في سبيل الله يموت
انہاں مردہ نہیں کہنا، بل احیاء بلکہ زندہ نے عند ربہم اپنے رب دیا انہاں رزق دیتا جانا ہے۔ اے تیجا کرو لوگوں جنہ بغیر حساب و کتاب تو جانا ہے، اے جنہ دیاں چار نشانیاں وہ بھی بغیر حساب و کتاب تو، آیت الکرسی پڑھنے والے بھی بغیر حساب و کتاب تو، اور لوگوں اپنی جانا دینے والے بھی بغیر اللہ اللہ، یہ تو ہوگا بھائی بغیر حساب و کتاب والے۔ ہن دوسرا گروہ کیڑا ہے؟ دوسرا گروہ ترتیب، پہلا گروہ بغیر حساب و کتاب، دوجا گروہ ہے جنہ دا اللہ نے حساب لینا ہے۔ کنہ دا؟ جنہ دا اللہ نے حساب لینا ہے۔ اللہ کو دعا کریا کرو، اللہم حاسبنی حسابا یسیرا، اللہ حساب سوکھا کر دے کہ اللہ دیکھے ٹھیک ہے بھائی تھوڑی جی غلطی معاف۔ جی میں سید کائنات امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایک گناہگار بندہ ہے نا تے اللہ دے سامنے آ گیا، اللہ کہندے نے ہاں بھئی آ گناہ کیتا سی آ، ہن جھوٹ دے بول نہیں سکدا، اللہ دے سامنے کھڑا ہے، کہندا جی اللہ کیتا سی، اللہ جی ہو گیا گناہ، اللہ کہندے نے گناہ ہو گئے جی ہو گیا، فرمایا میں معاف کر دیتا ہے۔ پھر آندا یا اللہ میں بھی گناہ کیتا، میں اللہ بھی گناہ کیتا، میں اللہ بھی گناہ کیتا، پھر گناہ دسی جا رہا، اللہ معاف کری جا رہا، جنہوں نے اللہ معاف کر دے گا۔ اللہ کریم نے فرمایا لوگوں دنیا والے سن لو نا، اے دوجا کرو کیڑا ہے؟ اصحاب الیمین، اللہ کریم دا قرآن اس جناب علی سورہ واقعہ دے اندر اس 27 پارے دے اندر اللہ کریم نے فرمایا میرے پیارے پیغمبر جی اعلان کر دیو تے کہہ دیو نا انہاں دا جناب علی جنہاں دا حساب کتاب اے سوکھا جا بالکل ایزی جا، اے بالکل حساب آسان جا ہے۔ اللہ کریم نے انہاں نو سجے ہاتھ دے اندر اے نامہ اعمال دے دیتا ہے، این کر کے جلے سجے ہاتھ دے اندر نامہ اعمال ملیا این کر کے دوڑیا اللہ اہلی اپنے اہل و یال دی طرف، اپنے بیوی بچیاں دی طرف، اپنے عزیز و قارب دی طرف، آندا ہاں مقراؤ کتابیا، آؤ میری چٹھی پڑھ لو، انی ظننت انی ملاقن حسابیا۔ او مینوں پتہ ہے، اے مینوں پتہ سی کہ اللہ نے حساب لینا ہی لینا ہے، میں پیر پھوک پھوک کے رکھدا، میں اپنے اللہ نو راضی کیتا ہے، اج اللہ کریم نے مینوں کامیابیاں دتیاں نے۔ اللہ کریم نے فرمایا اے قوم اصحاب الیمین جنہاں تو دایاں دے اندر نام امان ملے گا، فی جنات عالیہ لا تسمع فیہا لاغیہ فیہا عین جاریہ، اے بڑیاں خوشیاں دے اندر ہوئے گا۔ اللہ کریم اے نام اعمال سجیات وچ کنوں دینا ہے، اور جدا نام اعمال پارا ہویا اللہ کریم نے فرمایا واما من ثقلت موازینہ فہو فی عیشۃ راضیہ، اور جدا نام اعمال اے وزنی ہویا اللہ کریم نے انہوں کامیابیاں دے دتیاں۔ اللہ نے نا قیامت والے دن حساب جڑا لینا ہے نا، دنیا دے اندر جتنے حساب دے طریقے نے جتنے اللہ نے سارے تے پورا کرنا ہے۔ مثال کدی تول کے حساب لیا جاتا ہے، کدی گن کے حساب لیا جاتا ہے، کدی ویکھ کے حساب کتاب لیا جاتا ہے، اور کدی گواہی کے ذریعے حساب و کتاب ہوندا ہے۔ اللہ دی ذات یہ سارے طریقے انسان دے آسمان گے، بندے دا ہاتھ بولے گا، بندے دا چمڑا بولے گا، بندے دیا اکھاں بولن گیا، بندے دی زبان تے مور لگا دیتی جائے گی، اللہ گواہی گواہ بھی لان گے، اور جناب علی انج کر کے اللہ نے نامہ اعمال تولنا بھی ہے، اے حق کے وزن کرنا حق ہے، اے حق دا راہ ہے، حق دی بات ہے، سن لو تے جدے تے اللہ دی ہو گئی مہربانی، جدے تے اللہ دا ہو گیا کرم، انج کر کے نامہ مال لے آندے کنے نے اللہ نے کیا 99 دفتر بڑے پہ تولو جی بڑا وزن ہے، بڑا ہی وزن ہے، بڑا ہی وزن ہے، بندہ ویکھ کے کہے گا میں تے مر گیا، اللہ اللہ، پر اللہ غفور الرحیم، اللہ کی ہے اللہ کریم دا قرآن آندا الا من تاب و آمن و عمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفور الرحیم۔ اللہ کریم نے فرمایا آ جاؤ اودیاں رحمتاں تواڈے واسطے، اودا فضل تے کرم تواڈے واسطے، جلے بندہ توبہ کردا ہے اللہ سارے گناہاں دیاں نیکیاں بناندا ہے نا۔ او لوگو دنیا والے اے 99 دفتر نے انساناں دے، اے برائیاں نال بھرے پئے نے، اللہ کہندے نے میں ایک اے دا بتا
آقا ایک ٹکڑا سنبھالے این کر کے اللہ دے اس ٹکڑے نے کر کے رکھا جاتا ہے. فرمایا لوگوں کلمتانی حبیبتانی الی الرحمن ثقیلتانی فی المیزان خفیفتانی علی اللسان سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم. ایک کلمے انہاں دا وزن آئے کر کے وہ ٹکڑا رکھیا ترازو چ, نیکیاں دا ترازو پاری ہو گیا تے برائیاں دا ترازو ہلکا ہو گیا. سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم. انہاں رکھیا ترازو دے اندر, ترازو نیکیاں دا پاری. اور لوگو اللہ رحیم ہے, اللہ کریم ہے, اللہ مہربان ہے, اللہ رحمتاں کرنے والا ہے. آؤ رحمتاں دے دروازے کھلے. او کڈا رحیم اللہ ہے. وہ آندا ہے روزے رکھو تے گناہ معاف, اور نمازاں پڑھو تے گناہ معاف, اور قرآن پڑھو تے گناہ معاف, اور قیام کرو تے گناہ معاف, اور حج کرو تے گناہ معاف. اللہ کہندے نے آؤ آپس اندر پیار تے محبت کرو تے پھر بھی گناہ معاف. میرے بھائیو اصحاب الیمین دائیں ہاتھ وچ نامہ اعمال مل گیا ہے دائیں ہاتھ دے اندر نامہ, اور نماز دا حساب اللہ دی ذات نے حقوق اللہ دے وچوں ترتیب دے لحاظ حدیث دے اندر سب تو پہلے جس چیز دا اللہ نے حساب لینا ہے وہ کیڑی ہے؟ اگر نماز صحیح نکل آئی تے سارے عمل, تے جے نماز ہی خراب ہو گئی تے پھر آج دنیا دے اندر پاکستان دے اندر 99% لوگ نماز نہیں پڑھتے, 1% لوگ نماز پڑھتے لے, اور وہ بھی اپنے مرضی دی. کدی 1 پڑھی 2 پڑھی, کدی 3 پڑھی, کدی 4 پڑھی, کدی تکبیر اولا نال, کدی جناب سنتا گئیاں, کدی جناب علی 2 فرض گئے, کدی کوئی جماعت گئی, کدی کوئی جماعت گئی. نہ میرے بھائی سن لو قیامت والے دن جدن کوئی کم نہیں آئے گا اس دن اللہ پاک نے سب تو پہلا حساب و کتاب لینا ہے. تو کدا لینا تے ہن نماز دی پابندی ہوئے گی انشاءاللہ. ہاں تعلیم و تزکیہ دا مقصد یہ نہ پابندی ہوئے. اچھا بھائی جڑے نماز پڑھو گے ذرا ہاتھ کھڑا کرو. ہاں ماشاءاللہ ماشاءاللہ. جڑے جماعت نال پڑھو گے تے اپنی اولاد نو, اے بڑا اوکھا ہے. منڈے آکھے نہیں لگتے ہیں بھائی. ایک بابا نہ مینوں آکھے مولوی صاحب منڈا آکھے نہیں لگتا, منڈا آکھے نہیں لگتا, منڈا آکھے نہیں لگتا. میں آخیا انہوں میرے نال گل, انہوں لے گیا آپ ماسکر دے اندر جناب چند انہوں سمجھایا پڑھایا. علماء نے ماشاءاللہ اتنے رنگ ہی اور ہوں. جس لئے منڈا آیا نا جناب علی وہ تمبی سلوار جڑی ہے ٹخنیا تو اتنے ہوئے تے جناب علی دوپہر ہوئی نہیں ہالے 12 بجے نے تے ابا جی نو آندا تیاری کرو ابا جی نماز. جناب علی صبح ویلے سب تو پہلا اٹھ کے کدی امی نو اٹھا رہا ہے, کدی بابے نو اٹھا رہا ہے, کدی چاچے تائے نو اٹھا رہا ہے, کدی بہنا پڑاوا اٹھا رہا ہے. میں کہا بابا جی سناؤ, کہندا تے میرے نال بھی اگے لنگ گیا. اے جے طریقہ تربیت کرو مسکرات کے اندر بھیجو. سب تو پہلا سوال کدا ہوئے گا؟ یہ نماز صحیح ہو گئی تے سارا کام. تے دوجی ترتیب کہ حقوق العباد, حقوق العباد دے وچوں سب تو پہلا حساب قتل دا. کادا؟ اگر نجائز کسی نو نہ حق قتل کیتا ہے تے سارے تو پہلا اے دا حساب. تے جے کسی نو قتل کر دیتا تے جانا کتنے وے؟ جہنم. تے حقوق اللہ تے اللہ معاف کر دے گا, لیکن حقوق العباد بھی جتنی دیر تک وہ بھرا معاف نہیں کرے گا اتنی دیر تک معاف نہیں ہوئے گا. ایک بندہ آندا ہے مولوی صاحب اللہ کہندا یغفر لمن یشاء, اللہ جنوں چاہے معاف کر دے. تسی یہ کیویں کہندے ہو کہ اللہ حقوق العباد نو معاف نہیں کرے گا؟ میں جناب کھولن لگا کتاباں ویندا رہا. ایک حدیث نظر جو گزری بڑی پیاری حسن درجے دی, یاد آئی تمہیں سنا دیا. اللہ کے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا دو بندے کھڑے نے جناب علی معاشر دے میدان دے اندر. ایک گناہگار ہے, اے دوجا نیک ہے, اے دے تے دا حق ہے, انہیں دا حق مارے ہے. اللہ کہندے نے اج دا حق دے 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 دے. وہ آندا یا اللہ میرے کول کچھ بھی نہیں ہے پر اللہ دی رحمت دے تے ہو گئی ہے, اللہ نو معاف کرنا چاہندا ہے. جدا حق ہے وہ بھی کھڑا ہے, جن نے حق مارے ہے وہ بھی کھڑا ہے. دوویں کھڑے نے تے جندا حق مارے ہے نا انہوں اللہ جنت وکھاندے نے. کی وکھاندے نے؟ جنت ویکھ کے نا بڑا راضی ہوندا ہے تے آندا یا اللہ یہ نبیاں واسطے بڑائی. اللہ نے نہیں
یہ صدیقاں دی ہے نہیں، یہ شہداء دی ہے نہیں، اللہ کیندی جنت ہے؟ فرمایا جڑا یہ حق ادا کر دے، جڑا یہ قیمت دے دے۔ اللہ یہ قیمت کی ہے؟ فرمایا دی قیمت ہے تو اپنے بھرا نو معاف کر دے۔ اے جی اللہ، اللہ کہیں گے تو اپنے بھرا نو معاف کر دے، آکھے گا یا اللہ میں معاف کیتا، اللہ جو نے کیتا میں معاف کیتا ہے۔ اللہ کریم دے پیارے پیغمبر نے فرمایا اللہ انہوں بھی جنت دے دے گا تے اللہ اینوں بھی۔ ہائے ہائے، اللہ مالک ہے، اللہ خالق ہے۔ تو میرے بھائیوں دوجا کرو، اصحاب الیمین دائیں ہاتھ والے، نیک متقی پرہیزگار اللہ کو ڈرنے والے، آئیے انہاں دیاں نشانیاں کی نے جی؟ جنہ بغیر حساب و کتاب تو جانا سی انہاں دیاں نشانیاں کنیاں سن؟ یاد ہے نا ماشاءاللہ؟ تے جنہاں نو سجے ہاتھ وچ نامہ اعمال ملنا انہاں دیاں کنیاں نشانیاں نے؟ کسے ہے پتا؟ اللہ کریم نے فرمایا فکو رقبہ، فکو رقبہ او اطعام فی یوم ذی مسغبہ یتیما ذا مقربہ او مسکینا ذا متربہ ثم کان من الذین آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالمرحمہ اولئک اصحاب المیمنہ۔ اللہ کہندے نے اے جے اے جنہاں دے اندر 7 نشانیاں نے، آؤ گجرا والے والے سن لو سن لو سن لو۔ اللہ کی آدھے نے گردنوں نو آزاد کرانے والے، فکو رقبہ او اطعام فی یوم ذی مسغبہ، اے جناب علی جدن کوئی مصیبت آئے ادھر اللہ ودے رستے دے اندر خرچ کرنے والے، یتیما ذا مقربہ اے یتیماں دی عزت کرنے والے، مسکینا ذا متربہ مسکیناں نال پیار کرنے والے، اللہ کی آدھے نے اللہ تے ایمان لے آنے والے، وتواصوا بالصبر وتواصوا بالمرحمہ۔ اللہ کہندے نے یہ اللہ والے اے صبر دی تلقین کرنے والے، صلہ رحمی دی تلقین کرنے والے، اولئک اصحاب المیمنہ۔ اللہ کہندے نے اے لوگ نے جنہاں نو اللہ نے سجے ہاتھ وچ نامہ اعمال دے دینا ہے۔ کیوں لینا ہے نا انشاءاللہ؟ اچھا تسی ہن سارے امیدوار ہو، اتنا بڑا شہر گجرا والے دا، کدی کسے بندے نے یتیم نو اپنی بیٹھک چ بٹھا کے کھانا کھوایا ہے؟ کدی اپنے بچیاں دے نال بٹھا؟ اونج اسی جنت دے امیدوار، ساڈا حساب اللہ جناب سوکھا کر دے اور اللہ صاحب الیمین بنا دے، یتیماں دا خیال نہیں، غریباں دا خیال نہیں، اور جناب امیداں جنت دیا۔ آؤ اللہ کریم نے فرمایا جس کے اندر 7 نشانیاں ہونگیاں، اولئک اصحاب المیمنہ، او بندے نو اللہ بائیں ہاتھ وچ نامہ اعمال دے گا اور کہے گا ہاں مقرؤ کتابیہ، آؤ میرا نامہ اعمال پڑھ لو، آج اللہ نے مینوں کامیاب فرما دیتا ہے۔ کیوں بھئی؟ یتیماں نال اچھا سلوک، مسکیناں نال اچھا سلوک، غریباں نال اچھا سلوک، تے آزادی جناب دوانی ہے جندے قیدی نے، ایک بڑی پیاری نشانی ہے جدی ساڈے اندر بڑی کمی، خصوصاً اہل حدیثاں بڑی کمی ہے، معاشرے دے اندر بڑی کمی ہے، بڑی کمی ہے۔ او کیڑی ہے بھلا؟ صلہ رحمی، وتواصوا بالصبر وتواصوا بالمرحمہ۔ اے صلہ رحمی کی ہے؟ پیر تے ساڈے جڑے نے پر دل رشتہ داریاں توڑ دیتیاں، ناتے توڑ دیتے، آپس چ لڑائیاں، مولوی مولوی نال نہیں بولدا، پیر پیر نال نہیں بولدا، چودھری چودھری نال نہیں بولدا، ایک مسجد والا دوجی مسجد دے کو والے نال نہیں بولدا، ہر ایک بندے نے جناب علی اپنے گھراں دے اندر لڑائیاں پائیاں لے۔ فرمایا سن لو قاطع الرحم، رشتے ناتے توڑنے والا ایک کدی جنت میں جانا؟ اللہ اللہ، جڑا پل صراط ہے نا جہنم دے اوپر ایک پل ہے، اس پل تے اللہ پاک نے کیچر لگائے نے، انکڑے لگائے نے۔ انکڑے کیسے نے؟ جڑے بندیاں دے گناہ پھڑ پھڑ کے انہاں دے مطابق پکڑ پکڑ کے بندیاں نو جہنم چ سٹی جا رہے نے۔ اور سب تو بڑا جہنم دے اوتے جڑا انکڑا لگیا وہ قطع رحمی والا ہے۔ کیڑا ہے؟ او جنا میرا مرنا جیونا ختم، او جنا میری سلام دعا ختم، او جنا میرا لینا دینا ختم۔ جناب گل کی ہے کوئی بھی نہیں، میں آخیا سی ووٹ انہوں دے دیں، انہیں میرے کہن تے ووٹ نہیں دیتے، لہذا ساڈا مرنا جیونا۔ یہ اسلام ہے؟ یہ مسلمانی ہے؟ میں اپنے پتر نو کہہ دیتا ہے میں مر جاواں تے میری منجی نو ہاتھ لان دینا، میں مر جاواں تے ساڈے گھر نو فلانے نو آن دینا، پیڑاں دے اندر پراواں دے اندر۔ اے اللہ دے بندے ہو، نبی پاک چھوٹیاں چھوٹیاں گلاں تو ناراض ہوندے سن۔ عبد الرحمان ابن عوف دا انج کر کے کرتا ویکھیا رنگ لگا، فرمایا عبد الرحمان یہ کی ہے؟ اللہ دے رسول میں شادی کر لئی ہے تے سانو نہیں دسیا۔
ਤੇ ਜੇ ਅਸੀਂ ਕਰ ਲਈਏ ਮੁੰਡੇ ਦੀ ਸ਼ਾਦੀ ਤੇ ਭਰਾ ਨੂੰ ਨਾ ਸਦੀਏ ਤੇ ਦੱਸੋ ਫਿਰ ਭਰਾ ਬੋਲੇਗਾ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ? ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਨੇ ਗਿਲਾ ਹੀ ਨਹੀਂ ਕੀਤਾ। अल्लाह दे प्यारे पैगंबर इतने रहीम इतने करीम, अल्लाह दे प्यारे पैगंबर और सिला रहमी करने वाले। आओ ना इन्नियां तकलीफां दित्तियां मक्के वाले आ। एक दिन कहन लगे अल्लाह दे नबी नो ये सानू मां भी दे दिओ। अल्लाह दे नबी ने ला तशरीफ अलैकुम जाओ और जाओ मक्के वाले हो, मैं मुहम्मद ने सारियां नू ही माफ कर दिता है। मेरे भाईओ सिला रहमी करया करो। ये 7 निशानियां ने उन्हां दियां ਜਿਹੜੇ ਸਿਲਾ ਰਹਿਮੀ ਕਰਦੇ ਨੇ, ਯਤੀਮਾਂ ਦਾ ਖਿਆਲ, ਮਸਕੀਨਾਂ ਦਾ ਖਿਆਲ, गर्दना आजाद कराते ने। जिदन कोई उम्मत ते मुसीबत आ जाए अपने जनाब बोरियां खोल देने ले और जलजलियां दे अंदर जनाब फलड्डां दे अंदर मस्कीनां नूं गरीबां नूं खवाण दे ले। अल्लाह कहंदे ने उलाइका असहाबुल मईमाना, ए ने सज्जे हथ वाले। अगे हुण तीसरा करो, अल्लाह मेरी तौबा, अल्लाह मेरी तौबा, अल्लाह मेरी तौबा, अल्लाह इन्हां कोलों बचाए। अल्लाहुम्मा ला तजअलना मिनहुम, अल्लाह सानू उन्हां चों ना करे। ए ओ ने जेड़े बेनमाज, ए ओ ने जेड़े रोजे खाण वाले, ए ओ ने जेड़े रिश्वतां लैण वाले, ए ओ ने जेड़े सूदी कारोबार करने वाले, ए ओ ने जेड़े अल्लाह दे नाफरमान, जिन्हां दा नामा माल तोलिया शिरक, जिन्हां दा नामा माल वेखिया बिदत, जिन्हां दा नामा माल वेखिया विच कुछ भी नहीं, जिन्हां दा नामा माल वेखिया जनाब डाकू ते चोर ते लुटेरे, ए कौम दी माल खाने वाले। अल्लाह अल्लाह, ए कौम नूं जुल्म ते बर्बरीयत दे अंदर जनाब अली मजलूमियत दे अंदर मुब्तला करने वाले। कल क़यामत दा दिन अल्लाह दी जात इन्हां दा सीना चीर के इन्हां दा नामा माल बाएं हाथ दे अंदर पकड़ाएगा। जिले नामा माल मिलेगा ना, चीखेगा और रोएगा, आखेगा हाय अल्लाह मैं मर जांदा, हाय अल्लाह मेरा नाम मिट जांदा। फिर अल्लाह नु कहेगा या अल्लाह पुत्र फड़ लै, अल्लाह औलाद फड़ लै, अल्लाह माल ले लै। अल्लाह कहने बक बक ना कर, इन्हू पकड़ो जकड़ो। जिले इन जकड़िया जाएगा ना ते आकेगा हलकानी सुल्तानिया मांगनानी मालिया, हाय ओ मेरा माल भी कम नहीं आया, हाय ओ मेरी औलाद भी कम नहीं आई, हाय ओ मेरी कुर्सी भी कम नहीं आई। मंज़ल्लज़ी यशफ़अउ इंदहु इल्ला बिइज़्निही, अल्लाह फरमाने वत्ता को यौम ला तज़्ज़ी नफ्सुन अन नफ्सिन शैया, अज किसे दे कहीं ने कम नहीं आना। ये पुत्र वेंदे पैने बाबे नु संगल वजे ले, औलादा वेंदियां ले, ये चौधरी साहब फड़िया गया है, ये फलाना MNA काबू आया है, MPA काबू आया है, सदर भी आया है, ये जनाब अली इंज करके संगल वजे आंदा हाय और मेरा माल भी कम नहीं आया और मेरी औलाद भी कम नहीं आई। अल्लाह कहंदे ने इहनू पकड़ लो और जकड़ लो ते जहन्नम दे अंदर। ए ते जे हिसाब दी तरतीब जनतियां दी ते जहन्नमियां दी। ते मेरे भाईओ अल्लाह को डरदे रहो। हर बंदा अपने अपने हिसाब खुद ला लो। सैयदना उमर रज़ी अल्लाह तआला अन्हु क्या करते सन, और अल्लाह दे हिसाब लैन तो पहला अपना मुहासिबा पहले कर लो। हर बंदे नूं पता है जे असीं अपने कारोबार दा हिसाब करने आ कि अपनी जिंदगी का हिसाब नहीं कर सकते। मेरी 50 साल उम्र हो गई है, मेरी 60 साल उम्र हो गई है, मेरी 70 साल उम्र हो गई है, मेरा कारोबार की है, मेरा लेन देन की है, मेरा तअल्लुक कैसा है, मेरा किताब अल्लाह की किताब नाल तअल्लुक कैसा है, मेरा कुरान नाल तअल्लुक कैसा है, मेरी नमाज़ां किन्नियां ले, मेरी औलाद क्या कर रही है, मेरी बीवी क्या कर रही है, मेरी बच्चियां क्या कर रही ने, क्या हर बंदे नूं पता नहीं है। और किताब खुली पई है। आओ अज फिक्र है, रमजान का महीना गुजर रहा है, अल्लाह के हिसाब लैन तो पहला अपना अपना मुहासबा करो। रोजाना दिया 5 नमाज़ां दे अंदर तकबीरे ओला और सुन्नतां किन्नियां पढ़ियां, क्या तहय्यतुल मस्जिद पढ़े, क्या तहज्जुद पढ़ी, क्या कुरान पढ़िया, क्या अज़कार कीते, क्या अल्लाह दे नबी ते आज दरूद पढ़िया, क्या किसी भरा दी तीमारदारी, क्या किसी दे जनाजे च गए। ते मेरे भाइयों अल्लाह को डर जाओ। वो दिन दूर नहीं है जिस दिन सारी दुनिया छड़ जाएगी और सिफारिश करनी है। ते किन्ना ने जनाबे मुहम्मद हौजे कौसर पियाना है, ते किन्ना जनाबे पीना जे कि नहीं इंशाअल्लाह। अल्लाह सारा नसीब फरमा दे। अल्लाह जितने आए ने अल्लाह सब नूं नसीब फरमा दे। ते अल्लाह इन्हां सारियां नूं नबी पाक दे हाथ विच नसीब फरमा दे। हैं भी क़यामत दा दिन होए ते नामा माल मिल जाए सज्जे हाथ विच ते सामने खड़े होन मुस्तफा अलैहिस्सलातु वस्सलाम। अल्लाह दे नबी वेख के कहण एदा चेहरा भी मेरे वर्गा, एदी नमाज भी मेरे वर्गी, एदी जनाब अली उठना ते बहना मेरे वर्गा, हाथ चमकदे होण, चेहरा चमकदा होए। अल्लाह दे नबी आखण आ जाओ उदनू मिन्नी मेरे करीब आओ, करीब आओ, करीब आओ। और किसी नू सोने दे प्याले च, किसी नू चांदी दे प्याले च, ते कईयां नू नबी पाक ने अपने हाथ विच पियाना है।
اور نہ ہی شیخ القرآن لے کے آئے آندے نال پیار دے کول بٹھان مینو اللہ دے نبی اور نال پیار دے کول بٹھان مینو اپن پی کو سر میں پلان والا ہوئے تے بجھ گئے جدوں سونا نظر آیا مل پہ گیا قرآن سنان والا اور چمک اٹھی لوگوں تقدیر میری کتے میں تے کتے او شان والا حسین رج رج کہ رسول سونا نالے پڑھ سبحان بنان والا جانا جنا انشاءاللہ صحابی بھی کہندا اللہ دے رسول کیویں ملان گے کیویں تہاڈی زیارت کران گے اللہ ایتھے تے ویکھ لئیدا ہے اللہ دے نبی گلاں کردے پے نے او دے نال جبریل آیا جبریل کہندا سونیا انہاں نوں کہہ دیو وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ یا اللہ تے اللہ دا رسول دا تابعدار بن گیا کل قیامت لو جتھے اللہ اپنے نبی نو مقام تے کوٹھی دے گا اوتھے اللہ تانوں بھی عطا کر دے گا لینا نا انشاءاللہ حوض کوثر لیا پی تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے تے کھلو جاؤ گجراں والے ہو ایتھے کھلو جاؤ روزے رکھن والے تے کھلو جاؤ اللہ دے رسول کدھر چلے ہو فرمایا میں لواء الحمد لے آواں کیڑا جھنڈا بولو لواء حمد حمد اے حمد اوتے تک جانی ہے کئیاں نو حمد نال بڑی تکلیف ہے نا اے حمد اوتے جھنڈا بھی حمد دا تے مینوں بڑی چنگی طرح یاد ہے حضرت شیخ القرآن رحمت اللہ علیہ ایتھے مولانا اسماعیل سلفی رحمت اللہ علیہ رہندے سن اللہ کروڑا رحمتاں نصیب فرمائے بڑیاں اللہ رحمتاں نصیب فرمائے اللہ انہاں نو اعلی مقام عطا فرمائے ایک مولوی نا اونے تقریر کیتی تے کہندا ہے کہ یوم ندعو کل اناس بامامہم ہر بندہ اپنے اپنے امام نال بلایا جائے گا سانو کہے گا اللہ تہاڈا امام اسی کہنا ابو حنیفہ شافعی والوں نے کہنا شافعی اوے حنبلیاں نے کہنا حنبلی مالکیاں نے مالکی جعفریاں نے کہنا جعفری فلانیاں کہنا فلانا فلانیاں کہنا فلانا تے وہابیو تہاڈا وہ نہ مولانا نو کہندے خط لکھیا یا ٹیلی فون کیتا آندے یار گجرالیا سانو مولوی قیامت والے دن دھوپے کھڑا کر گیا ہن کی کریے مولوی صاحب آئے اللہ کروڑا رحمتاں کرے کہنے لگے اچھا کی آندے ہیں کھلوتے رہو گے اساں نہ کھلوتے ہیں اسی کھلوتے رہنا ہے تے اللہ نے کہنا ہاں بھی تسی حنفی شافعی مالکی فلانے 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 ٹھیک ہے سارے کٹے ہو گئے اسی کھلوتے ہیں تے اللہ نے پوچھنا تسی کون ہوئے اور تسی کیڑے ہو اسی کہنا یا اللہ انہاں نوں پوچھ آج مولوی نے کھلوتے انہاں کہنا اللہ وہابی نہیں وہابی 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 اللہ نے کہنا اچھا وہاب تے میں ہاں اے میرے نے اچھا بھی تسی میرے ال آ جاؤ انہاں نوں میں پوچھ لینا انہاں میں پوچھ لینا اور جناب بڑے خوش ہوئے بڑے راضی کہندے نے لو سن لو کوئی کسے دے نال کوئی کسے دے نال کوئی کسے دے نال اللہ کی قسم اے اللہ دا قرآن ساڈے ہاتھ وچ اساں جنت او لینی ہے جتھے نبی پاک دا ساتھ مل جائے لینی ہے نا انشاءاللہ چنڈا لواء الحمد دا رسول اللہ آگے اگے اسی پیچھے پیچھے جا رہے ہیں دروازہ کھٹکھٹایا پوچھتا ہے کون ہو جی کون ہو تے میرے پیارے پیغمبر نے میں محمد اور میں محمد تے آمنا دا جایا اور جلدی بوا جنت کھولو تے میں امت نال لے آیا وسیق الذین اتقوا ربهم الى الجنة زمرا حتى اذا جاءوا وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم طبتم فادخلوها خالدین اللہ کہیں گے تقوی والے ہو روزے دا مقصد کی ہے بولو تقوی کنوں آندے ہو آخری گل تقوی کنوں آندے ہو روزہ رکھیا مولوی جی مسواک کر لی دیے کہ نہیں روزہ رکھیا مولوی جی سرما پا لی دا ہے کہ نہیں روزہ رکھیا مولوی جی نہا لی دا ہے کہ نہیں تیل لائی دا ہے اینا تقوی کہ بندہ پوچھ کے چل رہا ہے یہ تقوی ہے ہی ادا نا کہ محمد عربی نو پوچھ کے چلے آ جائے تقوی ہے ہی ادا نا اور چھوٹیاں وڈیاں کل برائیاں تے چھوڑن تقوی سوئی اور کنڈیاں والی ترتی ہوتے تے جویں ٹرے مسافر اور کوئی اے چھوٹے نو نہ چھوٹا سمجھیے تے بج قدم ٹکائیے
اور دے توفیق خداوند عالم تے لنگ سلامت جائیے ادھروں پیارے پیغمبر دا ساتھ ادھروں اللہ دی جنت فرمایا آ جاؤ سلام علیکم اللہ دے ملائکہ ان سلوٹ کر دے ہون گے لینا نا انشاءاللہ ترتیب سن لئیے پہلا کرو بغیر حسابو کتاب تو دوجا کرو سجے ہاتھ والا تے تیجا کرو کھبے ہاتھ والا تے پھر رسول اللہ نے کرنی ہے شفاعت حتیٰ کہ رسول اللہ نے کہنا ہے اللہ جنہ دے دل وچ رائی دے دانے جنہ ایمان کنے رائی دے دانے جنہ ایمان یا اللہ انہوں نے بھی کڑ لے پھر اللہ دی ذات نے نا 3 لپاں پار کے جہنم چکڑنیاں نے تے رب دے ہاتھ وچ سارا زمین و آسمان مطویتم بیمین ہی سارا کچھ کدے ہاتھ وچ تے اللہ نے 3 لپاں پار کے فرمایا پھر کوئی بندہ جہنم چ رہ جائے گا جنہوں اللہ دا قرآن روکے گا قرآن کنہاں نو کہندا ہے اور مشرک نے جنت وچ جانا وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَإِنَّ لَهُ نَارَ جَهَنَّمَ خَالِدِينَ فِيهَا أَبَدًا جو نبی دا نافرمان ہے انہیں جنت میں جانا اور نہیں ہے جنہوں قرآن روکے گا اور رہ جائے گا بلکہ ہر بندہ اور جدے دل وچ ذرہ برابر بھی ایمان ہوئے گا اللہ نو جنت دے دے گا اللہ کو دعا کریا کرو اللہ سانو سارے نو جنت نصیب فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک